السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِم مِّن غِلٍّ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ۔ آمنت باللہ، صدق اللہ مولانا العظیم، وبلغنا رسوله النبی الکریم الامین۔ قال اللہ تبارک وتعالی اعز وجل فی شان حبیبہ صلی اللہ علیہ وآلہ وسلم، مخبرا وحاکما وعامرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف سارے حضرات پڑھیے۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ، وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا نور اللہ۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین، وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا محبوب رب العالمین۔ تاجدار حرم، تاجدار حرم، کر دو نظر کرم، تاجدار حرم، کر دو نظر کرم، خیر منگتے نو دو عطا سونیا، صدقہ صدیق اکبر دا منگ دے گدا، صدقہ صدیق اکبر دا منگ دے گدا، ہووے نظر کرم مصطفیٰ سونیا۔ سب ایک بری مل کے آنکھو، تاجدار حرم، کر دو نظر کرم، تاجدار کر دو نظر کرم، تاجدار حرم، کر دو نظر کرم، خیر منگتے نو کر دو عطا سونیا، صدقہ صدیق اکبر دا منگ دے گدا،
صدقہ صدیق اکبر دا منگ دے گدا ہووے نظر کرم مصطفیٰ سونیا جاری دعا جہانا چ شاہی تیری تو حبیب خدا سب خدائی تیری شہنشاہ بن گئے تیرے در دے گدا شہنشاہ بن گئے تیرے در دے گدا میری گل تے یقین نہیں آندا تے پوچھ صدیق اکبر نو پوچھ فاروق اعظم نو پوچھ عثمان غنی تے مولا علی شیر خدا نو شہنشاہ بن گئے تیرے در دے گدا شہنشاہاں دا تو شہنشاہ سونیا شان پا گئے بلند ہو کے تیرے پابند جیڑا سرکار دا پابند ہو کے رہا نا انہوں شانہ بھی ملیاں سرکار دیاں سنتاں نو جنہیں اپنایا سرکار دے فرمان جنہیں سنے ادھتے عمل کیتا انہوں نے شانہ ملیاں شاعر کی لکھ دے کہندہ ہے شانہ پا گئے بلند ہو کے تیرے پابند بن گئے داتا باہو تے کوئی نقش بند شان پا گئے بلند ہو کے تیرے پابند بن گئے داتا باہو تے کوئی نقش بند اون منیا زمانے دا سلطان میں اون منیا زمانے دا سلطان میں تیرے دردہ جو بنے گدا سونیا تیرے دردہ جو بنے گدا سونیا شیر سننا دارا یہ ساڑھے ایک آستانہ لیا شرکپور شریف دے خادم نے حکیم محمد تنویر نقش بندی مجددی صاحب انہوں نے ایک کلام لکھیا ہے کہ کہندے نے رافضیاں نہ آقا نہ نجدیاں میں رافضیاں نہ آقا نہ نجدیاں میں سب تیرا کرم کے مجددیاں میں رافضیاں نہ آقا نہ نجدیاں میں سب تیرا کرم کے مجددیاں میں تیری مدح سرائی میں کردہ رواں تیری مدح سرائی میں کردہ رواں ہے مجددی دی بس التجا سونیا تاجدار حرم کر دو نظر کرم خیر منگتے نو کر دو عطا سونیا اللہ جل
जल्ला मजदूहू दी हमदो सना तो बाद आका इनामदार मदनी ताजदार महबूब परवरदिगार शब असरार दुल्हा सैयदुल अंबिया इमामुल अंबिया खतीबुल अंबिया सरताजुल अंबिया जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि व आलिहि व अस्हाबिहि व बारका वसल्लम दी बारगाह मुक़द्दसा दे अंदर दरूद व सलाम दा नजराना अकीदत व मोहब्बत पेश करने तो बाद गिरामी मंजिलत वाजिब व ताज़ीम मुसलमान दोस्तों बुजुर्गों भाइयों, मैं थोड़े सामने कुरान पाक दे 13वें पारे दी सूरह हिजर दी आयत नंबर 47 तिलावत करने दा शरफ हासिल की दुआ है अल्लाह हक बयानी दी तौफीक अता फरमाए। हज़रात गिरामी, अल्लाह रब्बुल आलमीन ने कुरान मजीद फुरकान हमीद अंदर इरशाद फरमाया वनज़अना मा फ़ी सुदूरिहिम मिन ग़िल्लिन इख़वानन अला सुरुरिम मुतक़ाबिलीन। मेरा तो इंज ख्याल है जिवें तुसीं सुभान अल्लाह आखी है, मैनूं इंज लगदा जिवें पहली बारी सुनी जाए। फिर पढ़दा ऐतां ही तो पढ़नियां ने कुरान दियां असां। फरमाया वनज़अना मा फ़ी सुदूरिहिम मिन ग़िल्लिन। अल्लाह करीम इरशाद फरमांदा है असां इन्हां दे सीनियां विचों सारे कीने कढ़ दिते हैं। कुरान पाक के रिवायत नहीं आयत है। समझ आए तो सुभान अल्लाह ज़रूर कहना है, जे ना भी समझ आए गल कुरान दी होनी है या मुस्तफ़ा दे फरमान दी होनी, सुभान अल्लाह कहोगे तो नेकियां इंशाअल्लाह ज़रूर मिलणगियां। फरमाया वनज़अना मा फ़ी सुदूरिहिम मिन ग़िल्लिन। फरमाया इन्हां दे सीने विच जेड़े कीने सन, हसद सन, बुग़ज़ सन, बगावत सन, कोई भी एवें दी चीज़ सी ना, अल्लाह फरमांदा असां इन्हां दे सीनियां विचों ये चीज़ां कढ़ दित्तियां। इख़वाना फरमाया ये बन गए ने हुण भरा। की बन गए? फिर बोलिए की बन गए? भरा। अच्छा भरा बन के अल्लाह फरमांदा फिर होएगा की? फरमाया इख़वानन अला सुरुरिम मुतक़ाबिलीन। फरमाया जदों क़यामत आएगी ना, तो जदों ये जान के जन्नत जदों जान के जन्नत अल्लाह फरमांदा सुरुरिम मुतक़ाबिलीन। फरमाया आमने सामने उच्चे तख्तां ते बैठे होणगे एक दूजे दे सामने। ऐसे भरा ने जड़े आमने सामने तख्तां दे उत्ते बैठे होणगे। उन्हें दा शान नज़ूल भी सुनोगे। हाँ हाँ, शान सिद्दीक़ अकबर बज़ुबान अहले बैत। शान मैं इस आयत का शान नज़ूल ही इमाम हुसैन दे लखते जिगर हजरत सैयदना इमाम ज़ैनुल आबिदीन दी ज़ुबान विच अर्ज़ करना। आपने इसका शान नज़ूल की बयान फरमाया, तवज्जो ना समात फरमाना दर। हजरत सैयदना इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह ताला अन्हो आप इस बात को बयान कर दें। असबाबुन नुज़ूल के अंदर भी ये रवायत मौजूद है। रईसुल मुफस्सिरीन हजरत सैयदना अब्दुल्ला इब्न अब्बास रज़ी अल्लाह ताला अन्हुमा आपने इस रवायत को तफसीर इब्न अब्बास अंदर भी लिखा है। इस तफसीर इब्न अब्बास अंदर भी एक कौल मौजूद है। और तफसीर कुर्तबी के अंदर इमाम कुर्तबी रहमतुल्लाह ताला अलैह आपने भी इस आयत दी तफसीर के अंदर इस बात को बयान फरमाया। फरमाने ने एक दिन हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु और हजरत सैयदना मौला अली शेर खुदा रज़ी अल्लाह ताला अन्हु दोवें हजूर दे गुलाम बैठे सन। बैठिया बैठिया अबू बकर सिद्दीक दी ऐस वक्खी विच दर्द शुरू हुई।
ایتھے درد شروع ہوئی حضرت صدیق اکبر دی اس کوکھ دے وچ جدو درد شروع ہوئی نا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا ہاتھ انج اپنے اس وکھی تے رکھیا ایویں کو بندہ بیٹھا ہوئے تے درد ہوئے تے بندہ ایک دا مینج پھڑدا ہے حضرت امام زین العابدین فرماندے نے حضرت ابو بکر صدیق نے جدو انج اپنی وکھی تے ہاتھ رکھیا نا تے کول بیٹھے سن مولا علی حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھے سن آپ نے جدو حضرت ابو بکر صدیق نو ویکھیا کہ آپ اپنی وکھی تے ہاتھ رکھ کے تینج دبا رہے تے درد محسوس ہو رہی حضرت علی پاک فرمانے نے پیارے ابو بکر کی ہویا کہ اندر یار درد ہو رہی ہے تو امام زین العابدین فرمانے نے حضرت مولا علی نے ایک جملہ سن کے اپنا ہاتھ ہائے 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 ابو بکر صدیق نے حضرت علی نو جدو دسیا بھئی میرے درد ہو رہی کہ مولا علی شیر خدا نے اپنا ہاتھ حضرت ابو بکر صدیق دی وکھی دے ہوتے ہیں آرام دے نال پھیرنا شروع کر دیتا جدو جناب سیدنا مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم نے اپنا مبارک ہاتھ سیدنا صدیق اکبر دی وکھی تے پھیریا ہے ادھر علی پاک نے جدو ابو بکر پاک دی وکھی تے ہاتھ ملنا شروع کیتا اج ہاتھ پھیرنا شروع کیتا ہے ادھر دوویں یاراں دی محبت جدو اس طریقے نال پیش ایک دوسرے دے دوویں یار جدو ایک دوجے نال پیش آئے ادھر مولا علی نے جدو اپنا ہاتھ صدیق اکبر دی وکھی تے پھیریا ہے ادھر فرمایا اللہ جبریل امین مصطفیٰ دی بارگاہ دے اندر حاضر ہو گئے کہ حاضر ہو کے عرض کر دے سونے اللہ پہ فرماتا وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِم مِّن غِلٍّ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ فرمایا سونیا اے تیرے نبی دے یاروں نے جڑیاں انہاں دے دلاں دے اندر رنجشاں سن اللہ فرماتا وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِم مِّن غِلٍّ انہاں دے سینیاں دے اندر جڑی ایک دوسرے دے بارے رنجش سی اللہ فرماتا ہے اساں ساریاں رنجشاں کڈ دتیاں نے ساریاں انہاں دیاں رنجشاں شکایتاں اساں کڈ کے اخوانا اللہ فرماتا ہے اساں انہاں نو بھرا بنا دتا ہے فرمایا محبوب انج دے بھرا بنے نے جدو کل قیامت دا دن ہوئے گا سونے جدو اے جنت وچ جان گے تے کدھرے وکھو وکھ نہیں ہون گے سونے ایک دوجے دے آمنے سامنے بلند تختہ دے اوتے بیٹھ کے گلاں کر دے ہون گے کرامی قدر حضرات اے سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو بکر صدیق دا پیار عرض کیتا ہے آدھرا سن ایک دوسرا بھی ادھا شان نزول عرض کر دینا ما یہ روایت کدی ہے ان علی ذرا پیار نہ بولیے ایک بڑی سارے سبحان اللہ ان علی رضی اللہ تعالی عنہ قال فینا واللہ اہل بدر نزلت او کما قال حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم ارشاد فرمانے نے فرمان آپ کو پوچھیا حضور اے فرماؤ اے آیت کنہ دے بارے وچ نازل ہوئی ہے حضرت علی نے فرمایا قال فینا واللہ اہل بدر نازلت فرمایا سن لو اے آیت اللہ نے اہل بدر دے بارے چ نازل کیتی ہے ہن اہل بدر وچ کون کون ہے ذرا اے تو خود اندازہ کر لے اے مولا علی کہہ رہے تے عام طریقے نال بھی نہیں کہہ رہے اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں اج اس دور وچ بھی اگر کوئی قسم چک کے گل آکھے اسی نے یار ہن بھی تینوں کوئی شک والی گل رہ گئی ہے اونے تے قسم چک دتی ہے میں کیا کیتا عجیب انسان ہے ہجے بھی تو نبی دے یاراں دی لڑائیاں دسے تینوں مولا علی دی قسم تے بھی اعتبار نہیں فرمایا واللہ اہل بدر نازلت فرمایا اے آیت جنہ دے سینیاں وچوں اللہ نے کینے کڈ چھڑے نے او کوئی ہور نہیں ابو بکر صدیق دی ذات
ہے، حضرت عمر دی ذات ہے، حضرت عثمان غنی دی ذات ہے، مولا علی دی ذات ہے۔ 313 جڑے بدری صحابہ نے حضرت علی فرمانے نے اے اہل بدر دی شان وچ نازل ہوئی ہے، اے اہل بدر دی شان دے اندر اے آیا مبارکہ نازل ہوئی جڑی میں اے روایت اے مولا علی دی پڑھی ہے۔ اے تفسیر خادم جلد 2 صفحہ نمبر 200 دے اندر، تفسیر الرائس البیان جلد 1 صفحہ نمبر 436 تے موجود، تفسیر ابن کثیر لکھن والا ابو الفدا اماد الدین ابن کثیر جلد نمبر 2 صفحہ نمبر 373، تفسیر در منصور لکھن والے امام جلال الدین سیوطی جلد 3 صفحہ نمبر 271، تفسیر تبری جلد 5 صفحہ نمبر 346، تفسیر معالم التنزیل لکھن والے امام بغوی جلد نمبر 2 صفحہ نمبر 160۔ انہاں سب تفسیراں وچ لکھیا ہے علی المرتضی نے دسیا لوگو اسی نبی دے یار جڑے ہاں ساڈے دلاں دے اندر ایک دوجے دی نفرت نہیں بلکہ اللہ نے ساڈے دلاں وچ پیار رکھ چھڑیا ہویا ہے۔ کریم نے ساڑھے دلان دے اندر محبت رکھی، پیار رکھی۔ آدھرہ دوسری آیت سن، پیار نہ بولیے ذرا سارے سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید اندر ارشاد فرمایا، اللہ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والسابقون الاولون من المہاجرین والانصار۔ اللہ فرماتا ہے او سابقین او اول جڑے مہاجر وچوں نے تے انصار وچوں نے، آدھا ہن تینوں میں دساں اے سابقین کون نے اولون کون نے؟ آدھا سن ایک گل میری نہیں، ایک کتاب بیلیاں دی ہے، کتاب دا نام ہے تفسیر مجمع البیان، لکھن والا علامہ تبرسی اس آیت کی تفسیر لکھدا ہے آندا ان اولا من اسلم بعد خدیجہ ابو بکر۔ علامہ تبرسی شیعہ مؤرخ ہے، شیعہ مفسر ہے، اپنی تفسیر مجمع البیان دے اندر اس آیت کی تفسیر کی لکھدا ہے آندا ان اولا من اسلم بعد خدیجہ ابو بکر۔ آنے سن لو پوری کائنات دے اندر سیدہ خدیجہ تو بعد جس ہستی نے ایمان لیا ہے او دا نام سیدنا ابو بکر صدیق ہے، او دا نام نامی اسم گرامی حضرت سیدنا ابو بکر صدیق ہے۔ ہو سکتا کوئی آکھے نانا مولوی جی میں کہ گل کرنی ہے عظمت صدیق بازبان اہل بیت، شاید میری گلتے تینوں یقین نہ آوے کہ مولا علی نو پوچھ لینے مولا علی شیر خدا نو پوچھ لینے اے میرے کل کتاب ہے، کتاب دا نام ہے کنز الامال، لکھن والے علامہ ہندی رحمت اللہ تعالی علیہ جلد نمبر 12 صفحہ نمبر 203۔ عن الحارث قال سمیت علی یقول اول من اسلم من الرجال ابو بکر۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے اولا من اسلم من الرجال، فرمایا لوگوں سن لو بندیاں وچوں جنہیں سب تو پہلے مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے ابو بکر۔ فرمایا او ابو بکر صدیق دی ذات ہے، ابو بکر صدیق دی ذات ہے۔ آؤ ذرا میں تیسری آیت بھی پڑھنا چاہنا، ہاتھ چوکے ایک باری بولو ذرا سبحان اللہ۔ اللہ کریم نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ کریم نے
ارشاد فرمایا اللہ فرمانے والذی جاء بالصدق ہر میں ایک ذات ہوے جڑی صدق نو لے کے آئیے وصدق بہ کہ ایک ہوے جن او دی تصدیق کیتی ہے فرمایا اولئک هم المتقون او لوگوں اے جڑا آیا ہے اے صدق لے کے آیا ہے جن نے آ کے دی تصدیق کیتی ہے اے بھی شان والا ہے فرمایا رہ گیا مصطفیٰ دے دوجے یار فرمایا ماڑا انہاں چو کوئی بھی نہیں اولئک هم المتقون فرمایا ماڑا کوئی بھی نہیں سارے متقی پرہیزگار سارے متقی نے سارے متقی نے آدھرا سن تفسیر مجمع البیان لکھن والا علامہ طبرسی شیعہ مفسر تفسیر مجمع البیان نمبر 2 تفسیر طبری نمبر 3 تفسیر ابن عباس نمبر 4 تفسیر بغوی اس آیت دی تفسیر دے اندر چاروں مفسرین نے لکھیا ہے اگر الذی جاء بالصدق رسول اللہ وصدق بہ ابو بکر سب مفسرین نے لکھیا ہے آدھنے جڑی ہستی صدق یعنی قرآن نو لے کے آئی ہے او دا نام نامی اسم گرامی جناب محمد مصطفیٰ ہے جنہیں سب تا پہلے ایدی تصدیق کیتی ہے او دا نام ابو بکر صدیق دی ذات او دا نام ابو بکر صدیق ہے کہ پھر میں انج کیوں نہ آکھاں نہیں جاندا زمانہ عظمت ہے صدیق دی نہیں جانتا زمانہ عظمت ہے ماشاءاللہ ماشاءاللہ توجہ ذکر ابو بکر صدیق دا کنہ دا ذکر ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے او ہستی ہے جدا ذکر خود خدا بھی کیتا قرآن پاک ہے نا جی والذی جاء بالصدق وصدق بہ اے او ہستی جدا ذکر محمد مصطفیٰ بھی کیتا صلی اللہ علیہ وسلم تے کڈے خوش قسمت نے ہو جڑا سرکار دی سنت سمجھ کے اس ہستی دا ذکر کرن گئے بھائی کیمرے والے ذرا ایک باری اٹھ کے انہاں دی بنانی ہوئی تصویر کیڑا کیڑا پڑھ رہے ہیں ایک باری ہاتھ چوک کے سینے دا ٹل لا کے ذرا مل کے بول کے آکھو نہیں جاندا زمانہ عظمت ہے صدیق دی نہیں جاندا زمانہ عظمت ہے آجڑے بار تشریف فرماؤ تسی بھی یقیناً صدیق اکبر نہ پیار کرنے آلے ہو ہاتھ چوکے در آواز آئے نہیں جاندا زمانہ عظمت ہے صدیق دی نہیں جاندا زمانہ عظمت ہی صدیق دی پوچھو میرے حضور تو قیمت صدیق دی پوچھو میرے حضور تو پوچھو میرے حضور تو قیمت جناب ڈاکٹر ساجد صاحب ذرا ہن حدیث پاک ذرا توجہ نال سماعت کرنا ان جابر قال رأى رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یمشی امام ابی بکر فقال له اتمشی قدام رجل ما طلعت الشمس على احد منکم افضل منه فما رؤي ابو الدرداء بعد ذلك الا خلف ابی بکر او كما قال علیہ السلام حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے حدیث باقی دے موجود ہے کتاب دا نام ہے کنز الامال جلد نمبر 12 صفحہ نمبر 224 حدیث پاک دے راوی سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ نے آپ فرمانے نے نبی کریم علیہ السلام نے ایک دن اپنے غلام سیدنا ابو درداء کو بلایا
سن حضرت ابو دردہ نو جدو سرکار نے بلایا آپ نے فرمایا اے ابو دردہ اتمشی قدام رجل ما طلعت الشمس علی احد منکم افضل منہ حدیث پاک دے لفظ سنے جب ترجمہ سنو گے تو سینہ جو ٹھنڈ پہ جائے گی میرے آقا نے فرمایا اے ابو دردہ میں تینوں ویکھیا تم اس بندے دے اگے لگ کے ٹردا پیا سے اس بندے دے اگے اگے چلدا پیا سے جدے ورگا افضل بندہ جدے ورگا افضل بندہ ما طلعت الشمس علی احد منکم فرمایا ایسے بندے دے اگے لگ کے ٹردا پیا سے جدے ورگے افضل بندے تے آج دن تک کدی سورج چڑھیا ہی نہیں گویا ایدہ سوکھے لفظہ جو ترجمہ انج سمجھ لو گویا سرکار نے فرمایا میرے غلام ابو دردہ ایت سن لے میرا یار ابو بکر او میرا غلام ہے ایڈا افضل غلام ہے کہ آج تک سورج چڑھیا ہے پر نبیاں تو بعد رسولہ تو بعد ابو بکر ورگا افضل بندہ کائنات چاہیا ہی نہیں ایسے بات نے فرمایا مہا طلعت الشمس علی احد منکم افضل منہ میرے نبی نے فرمایا اے ابو دردہ ایش میرے یار ابو بکر صدیق نہ لو افضل بندے تھے آج دن تک کبھی سورج چڑھی ہی نہیں فرمایا خبردار ابو بکر دے اگے لگ کے نہ ٹری حضرت جابر فرمانے نے فما رؤیا ابو دردہ بعد ذالک الا خلف ابی بکر فرمانے نے رب دی عزت دی قسم جدو سرکار نے ابو دردہ نو فرمایا فرمانے نے اس دن تو بعد میں نہیں ویکھیا کہ کدی بھی ابو دردہ سرکار دے غلام حضرت ابو بکر دے اگے لگ کے ٹرے ہون جدوں بھی ٹرے نے ابو بکر اگے چل دے رہنے ابو دردہ پیچھے پیچھے چل دے رہنے کہ پھر میں کیوں نہ آنکھاں نہیں جاندا زمانہ عظمت صدیق دی ایک حدیث پاک اور سننا عن ابن عمر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لو وزن ایمان ابی بکر لو وزن ایمان ابی بکر بی ایمان اہل الارض لرجہ او کما قال میرے نبی فرمایا اگر پوری کائنات والیاں دا ایمان لو وزن ایمان ابی بکر بی ایمان اہل الارض ہر میں ایک ترکڑی وچ ساری روئے زمین تے رہن والے لوکاں دا ایمان رکھ دیتا جائے ایک پلڑے وچ میرے یار ابو بکر دا ایمان رکھیا جائے اللہ راجہ ہر میں میرے یار صدیق دا ایمان پھر بھی بھارا نظر آئے میرے یار صدیق دا ایمان پھر بھی وزنی ہے آؤ سنو حدیث پاک ان علیین پیار نہ بولیے ذرا سارے سبحان اللہ ان علیین امام ابن عساکر نے جلد نمبر 3 صفحہ نمبر 73 کنز العمال جلد 12 صفحہ نمبر 235 دے سے درج کیتا ان علیین ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال لجبریل من یحاجر معی قال ابو بکر وہو صدیق آقا کریم علیہ السلام دے غلام مولا علی فرمانے نے ان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم قال لجبریل فرمانے نبی کریم علیہ السلام نے جناب جبریل نو فرمایا جبریل میں غلامہ نو حکم دے دیتا ہجرت کرن دا میرے غلام ہجرت کر دے جا رہے نے میں بھی ہجرت کرنی اے دس من یحاجر معی اے جبریل اے دس میرے نال ہجرت کنے کرنی ہے
جدوں میں مکے وچوں ہجرت کرانگا دس میرے نال کیڑا غلام جائے گا؟ جناب جبریل بولے قال ابو بکر، جبریل بول کے عرض کر دے سونے تواڈے نال تواڈا یار ابو بکر جائے گا۔ صرف گل ایتھے ہی نہیں رکھی، جناب جبریل بول کے اندر باہو با صدیق، سونے تواڈا یار ابو بکر تواڈے نال ہجرت کرے گا۔ باہو صدیق او کوئی معمولی بندہ نہیں، او صدیق ہے، او صدیق ہے۔ اگلی بھی روایت سن لینا، حضرت عائشہ پاک فرمانی ان عائشہ قالت سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول من تمسک بالسنت دخل الجنہ قلت یا رسول اللہ ما السنہ حب ابیکا و صاحبہو یعنی عمر او کما قال۔ حضرت عائشہ صدیقہ فرمانیہ نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جن نے میری سنت نو اپنایا داخل الجنہ وہ جنت ہی جائے گا۔ اما جی عائشہ صدیقہ عرض کر دیا نے میں عرض کی تھی کل تو یا رسول اللہ مت سننا، سرکار تسا فرمایا ہے جڑا میری سنت نو اپنائے گا وہ جنت ہی جائے گا۔ سرکار اے دسو مت سننا، سرکار دسو سنت کیڑی شے دا نام ہے؟ سرکار دسو سنت کس چیز دا نام ہے؟ سنو جامعہ مسجد چاہ کے ابو بکر صدیق دا ذکر سننے والے ہو۔ حضرت عائشہ کے لیے جدو میں عرض کی تھی سونے سرکار فرماؤ مت سننا، سنت کیڑی چیز دا نام ہے؟ میرے نبی نے فرمایا عائشہ سن حب ابیکا و صاحبہو یعنی عمر۔ فرمایا عائشہ سن لے تیرے باپ ابو بکر تے عمر فاروق دے نال محبت کرنے دا نام ہی سنت ہے۔ فرمایا تیرے باپ اللہ اکبر، توجہ ہے ابھی سارے ہیں؟ ایک باری بولا جو پھر ذرا سبحان اللہ۔ ان ابی یحییٰ ابن عساکر پہ پڑھنا جلد نمبر 3 صفحہ نمبر 76، کنز المال جلد 12 صفحہ نمبر 224۔ ان ابی یحییٰ قال سمعت علی رضی اللہ تعالی عنہ علی المنبر یقول ان اللہ عز و جل سمی ابا بکر علی لسان نبیہ صدیقا او کما قال۔ حضرت ابو یحییٰ فرمانے نے میں حضرت علی المرتضیٰ دی زبان مقدس چو سنیا کتھے؟ فرمانے نے علی المنبر، حضرت علی پاک منبر تے سن یقولو تے منبر تے بے کے حضرت سیدنا علی المرتضیٰ نے فرمایا او لوگو ان اللہ عز و جل سمی ابو بکر علی لسان نبیہ صدیقہ۔ فرمایا او لوگو سن لو ابو بکر دا لقب جڑا صدیق ہے فرمایا اللہ نے اتاریا ہے، نبی پاک نے خود ابو بکر نو صدیق فرمایا ہویا ہے۔ کہ میں کیوں نہ آکھاں شان صدیق اکبر پہ قربان میں رازدار رسالت کی کیا بات ہے؟ شان صدیق اکبر پہ قربان میں رازدار رسالت کی کیا بات ہے؟ جس کو صدیق خود مصطفیٰ نے کہا، جس کو صدیق خود مصطفیٰ نے کہا اس سراپا صداقت کی کیا بات ہے؟ حضرت مولا علی شیر خدا فرماندے ہیں لوگوں سن لو ان اللہ عز و جل
سمیہ ابو ابا بکرن علی لسان نبی ہی صدیقہ، فرمایا بے شک اللہ عز و جل نے ابو بکر دا نا جڑا صدیق رکھے ہے نا علی لسان نبی ہی، فرمایا اپنے محبوب دی زبان وچوں آکھے صدیق۔ اے حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس نو بیان فرمایا۔ ایک بزرگ نے جنہاں دا نام ہے نزال بن صبرہ ہلالی رحمت اللہ علیہ، آپ فرمانے نے ایک دن اسی حضرت علی دے کول بیٹھے سا، ایک گل سننے والی توجہ رکھنا، فرمانے نے حضرت علی پاک دے کول بیٹھے سا، حضرت علی پاک دا موڈ بڑا خوشگوار سی، مزاح فرما رہے سا، خوش طبی فرما رہے سا، فرمانے نے بیٹھیاں اساں حضرت علی اگے عرض کی تھی اے امیر المومنین اپنے دوستاں چوتے کسے دی گل سناؤ، اپنے دوستاں چو کسے دوست دی گل سناؤ۔ حضرت علی بولے، آپ نے فرمایا قالا کلو اصحاب رسول اللہ اصحابی، فرمایا سنو نبی پاک دے سارے غلام ہی میرے یار نے۔ حضرت صبرہ ہلالی فرماندے نے اساں عرض کی تھی سرکار ان اصحابی کا خاصہ، سرکار منیا سارے ہی سرکار دے غلام تواڈے یار نے، پر کچھ یار وچوں خاص بھی تے ہوندے نے نا، انہاں خاصاں وچوں کسی دا ذکر سناؤ۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کی فرمان لگے، آپ نے فرمایا ما کان لرسول اللہ صاحبہ الا کان لی صاحبہ، فرمایا جڑا نبی پاک دا یار ہے وہ سارے ہی میرے خاص نے، وہ سارے یار ہی میرے خاص نے۔ حضرت صبرہ ہلالی فرماندے نے میں عرض کی تھی سرکار ان اصحاب رسول اللہ، سرکار حضور دے کسے غلاماں چو کسے دی گل سناؤ۔ حضرت علی پتہ کی فرمان لگے، آپ نے فرمایا او جڑا کوفے دے ممبر تے کھلو کیا فرماندے سر نا سلونی سلونی سلونی، میرے تو کرو سوال پوچھو جو پوچھنا جے پوچھو، اوہی لفظ سلونی حضرت علی نے تھے فرمایا۔ آپ نے فرمایا سلونی، اچھا تسی دسو کس صحابی دی گل کراں؟ ہائے ہائے ہائے، آپ فرمانے نے جدوں حضرت علی نے فرمایا نا سلونی کرو سوال کس صحابی دے بارے کرنا چاہتے ہو، کہندے نے قلنا حدثنا عن ابی بکر صدیق، اسا کیا جناب جے پر موج تے آئی گئے ہو نا تو پھر انج کرو ابو بکر صدیق دی کو گل سناؤ، ابو بکر صدیق دی گل سناؤ۔ آپ فرماندے نے جدو حضرت علی پاک نے جملہ سنیا نا، حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ بولے، آپ نے فرمایا او میرے یارو کی پوچھیا جے سماہ اللہ صدیقاً علی لسان جبریل و محمد، فرمایا ابو بکر دا نا صدیق اے اللہ تعالیٰ نے اتارے ہیں تے محمد مصطفیٰ نے بھی فرمایا تے جبریل نے بھی حضرت ابو بکر نو صدیق آکھیا ہویا۔ اچھا اگے بات سنیں، اگے آپ نے فرمایا کانا خلیفۃ رسول اللہ، یہ کون فرما رہے ہیں؟ کی کہہ رہے ہیں؟ کانا خلیفۃ رسول اللہ، فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے خلیفہ نے، کی نے؟ سارے بولو ذرا کی نے؟ خلیفہ۔ اگے جملہ سنو گے تے لطف آئے گا، آپ فرماندے نے رادیہو لدیننا فردیناہو لدنیانا، فرمایا ابو بکر او نے جنہاں نو مصطفیٰ کریم علیہ السلام نے ساڑے دین واسطے چنیا سی، اساں انہاں نو اپنی دنیا واسطے بھی چن لیا ہے۔ یہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمان ہے، فرمانے نے کہ حضرت سیدنا ابو بکر صدیق و ہستی نے کہ نبی کریم علیہ السلام نے انہاں نو ساڑے واسطے دین واسطے چنیا، یعنی مسلح تے کھلار دیتا۔ آج اے بھی بڑا رولا پہ ہے، آندھے نے جی حضرت ابو بکر صدیق جڑے نے نا اے سیاسی خلیفہ سن، حضرت علی روحانی خلیفہ سن، میں کیا اچھا مسلح تے نماز پڑھانا ہے اے سیاسی خلیفہ ہوں ہے؟
کیوں بھائی؟ حضرت علی پاک فرما رہے ہیں، کنز تاریخ الخلفاء علامہ جلال الدین سیوطی نے لکھیا، ابن عساکر دے اندر جلد 3 صفحہ 75 ہوتے امام ابن عساکر نے لکھیا، فرمانے نے مولا علی شیر خدا نے فرمایا رضیہ لدیننا، فرمایا مصطفیٰ کریم علیہ السلام نے حضرت ابو بکر نو ساڑھے دین واسطے پسند کیتا سی تے اگے کھلا رہا، فردیناہ لدنیانا، فرمایا اساں انہاں نو اپنا دین دا بھی امام بنایا تے اپنی دنیا دا بھی انہاں نو امام بنا لیا۔ اے حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دیں۔ لو ایک ایتھے میں بات بڑی امپورٹنٹ ہے جڑی کرنا چاہنا، آج کل سوشل میڈیا تے بڑی بکواسات بکیاں جا رہی ہیں امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے او جی حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال ناراض ہو گئیاں، انہاں دے نال ناراض ہو گئیاں تو انہاں دا حق نہ دیتا ابو بکر صدیق نے۔ میں کہا تیری مت ماری گئی، حب صحابہ سے دل جس کا خالی ہے۔ میں ہولی ہولی پڑھن لگا اور سمجھنا تسی کنہ کو سمجھ کے سن دے اسے، حب صحابہ سے دل جس کا خالی ہے۔ پیر ناصر عباس صاحب تسی خصوصی توجہ کرنا ہے دل، حب صحابہ سے دل جس کا خالی ہے، کون کہتا ہے کہ وہ خبیث حلالی ہے؟ پھر پڑھ دیں، حب صحابہ سے دل جس کا خالی ہے، کون کہتا ہے کہ وہ خبیث حلالی ہے؟ اور جدے دل وچ مصطفیٰ دے یاراں دا بغض ہوئے، خدا دی قسمیں حلالی خون نہیں ہو سکنا۔ کیوں کہ مصطفیٰ دے سب غلام اونے جنہ دے نال اللہ نے جنت دا وعدہ فرما لیا ہویا ہے۔ اللہ اکبر، حق چاہیے۔ لو سننا، کتاب میری نہیں جی، کتاب بھی بیلیاں دی، عقیدہ ساڑا۔ سبحان اللہ، ہولی نہیں ہو، ڈٹ کے بولو ایک بڑی ذرا سبحان اللہ۔ ہون اے دعا کرو اللہ کرے کڑی کھلو جائے تھے، توجہ نہ سننا جی۔ ابو بکر صدیق نے حق نہیں دیتا، میں کہا چلو تیری اگر 1-2 منٹ واسطے گل مان بھی لئیے کہ حضرت فاطمہ نبی پاک دی بیٹی سن، لہذا بیٹی دا حق بندا سی بقول تیرے۔ میں کیا جدو تیرا ابا مریا سی تے تیری اماں زندہ سی؟ ہاں جی بالکل۔ میں کیا تیرے ابے دی وراثت دے وچ تیری ماں دا بھی کوئی حق ہے سی کہ نہیں؟ او کچھ بولیا کرو، سنیو بولیا کرو، اینا گلہ تا بھی نیرے شیران توجہ نہ دیا کرو۔ میں کہا 10 اس حصے وچ جڑا تیرا پیو چھڑ کے گیا او دے وچ تیری ماں دا بھی کوئی حق ہے سی کہ نہیں؟ آندھا جی بالکل ہے سی۔ میں کہا انہوں لبا؟ آندھا جی بالکل لبا۔ میں کہا جدو نبی پاک علیہ السلام دا وصال ہویا ہے تو نبی کریم علیہ السلام دی ازواج مطہرات کنیاں سن؟ آندھا جی کافی سن، مختلف روایات پیش نظر۔ میں کہا اچھا، میں کہا بیٹی صرف ایک ہی سی نا اس ٹائم حیات بظاہر؟ آندھا جی بالکل۔ میں کہا انہوں نے حق نہیں ملے؟ آندھا نہیں۔ میں کہا اس حق دے وچ، او وراثت دے وچ جڑا مال سی او دے وچ حضرت سیدہ عائشہ صدیقہ دا بھی حق ہے سی کہ نہیں؟ حضرت حفصہ دا بھی حق ہے سی کہ نہیں؟ حضرت ام حبیبہ دا حق ہے سی کہ نہیں؟ آندھا جی بالکل ایسی۔ میں کہتے تو ہر ٹائم باں سر تے کیوں رکھی ہوندی ہوئی حضرت فاطمہ دا حق، حضرت فاطمہ دا حق؟ میں کہا چلو سیدہ فاطمہ نو تے نہیں دیتا ابو بکر نے، بقول تیرے کہ ابو بکر نے حضرت فاطمہ نو حق نہیں دیتا، تو میں کہا سکی تھی سی عائشہ صدیقہ اپنی بیٹی نو کیوں نہیں دیتا؟ اپنی بیٹی نو کیوں نہیں حق دیتا؟ تقریباً 2 سال تک کچھ مہینے دا دور خلافت رہا سیدنا صدیق اکبر دا، بعد اچ کم و بیش 10 سال دا عرصہ حضرت سیدنا فاروق اعظم دا رہا۔ فاروق اعظم دی بیٹی ام المومنین سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ، اے مصطفیٰ دی زوجہ سن۔ حضرت عمر نے انہوں نے حق کیوں نہیں دیتا اپنی بیٹی نو؟ اوہ مننا پائے گا مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان ہے، تیرا ابو بکر صدیق نے فرمایا سی اے فاطمہ، مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا سی نبی جدو وصال کر دے نے او درم تے دینار چھڑ کے نہیں جاندے، انہاں دا ورثہ صرف اور صرف علم ہوندا ہے۔
نبیاں دا ترکہ مال دولت نہیں، انہاں دا ترکہ علم ہوندا ہے جی۔ وہ ناراض ہو گئیاں، ناراض ہو گئیاں کی بولیے ذرا کی، لو بھئی توجہ رکھنا۔ حضرت فاطمہ زہرا دے بارے کہندے نے جی وہ ناراض ہو گئیاں تے پھر آخری ٹائم تک حضرت فاطمہ انہاں نال بولیاں ہی نہیں، انہاں نال کلام ہی نہیں کیتا تے بس پھر انہاں دا جنازہ بھی راتوں رات پڑھیا تے فرمایا بھی خبردار انہاں نو دسیا جے بھی نہ، انہاں نو کسے نو دسیا بھی نہ، بغیر دسن پوچھن تو انہاں نو دفن کر دیتا۔ لو بھئی میں انصاف دی گل تواڈے کے بالکل جٹکی تے پرے پنچایت دی گل تواڈے کے سٹن لگا، ادا جواب دینا بقول انہاں دے کہ جی ابو بکر صدیق نہ ناراض سن۔ میں کہا چلو تیری گل 2 منٹ واسطے تھی من بھی لینے کہ ناراض سن، انہاں نال کلام نہیں کیتا۔ تو آڈے بچو اپنی مثال لے لینے، میرا رشتہ دار کوئی ہوئے وہ میرے نہ ناراض ہوئے، میں او دے نہ ناراض ہوں تو ناراضگی اس حد تک چلی جائے کہ بھئی اسی ایک دوسرے نو ویکھنا بھی برداشت نہ کریے۔ تو میری بیوی بیمار ہوئے تو کیا وہ میرا دوسرا پرا اپنی بیوی نو میری بیوی دی خدمت کرنا سے میرے گھر ٹورے گا؟ جڑے تسی چپ کیتے ہو میرا خیال ہے تسی ٹورے گا؟ بولو تو صحیح۔ خدا دی عزت دی قسم ہے اے احادیث نے مسجد وچ بیٹھا اپنیاں بیگانیاں درجناں دے حساب تے کتاباں میں کڈ کے وکھانا، جننے دن مخدومہ کائنات بیمار رہیاں نے حضرت مخدومہ کائنات دے گھر دا سارا کم ابو بکر صدیق دی بیوی کر کے ہوندی رہی ہے، سارے گھر دا کم حضرت سیدنا ابو بکر صدیق دی زوجہ محترمہ حضرت سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ آپ کر کے آندیاں رہیاں۔ میں نمونے دے طور دیتے 2 حوالے پیش کر دینا اپنیاں کتاباں تے درجنہ دے حساب تے دوسریاں دے بھی ذمہ داری نال بات کر لگا۔ شیعہ حضرات دی معتبر ترین کتاب ہے شیخ عباس قمی دی، جس کتاب دا نام ہے منتہی الاعمال، جلد نمبر 1 صفحہ نمبر 167، اور مجمع الفضائل مناقب شہر ابن عاشوب دی جلد 1 صفحہ نمبر 31، 2 کتاباں دے حوالے پیش کیتے نے اہل تشیع دیاں تے اپنیاں تے جنی آنکھوں میں وکھانا تے تیار ہیں۔ اس تو علاوہ بھی شیعہ دی کتب موجود کیے۔ فرمانے نے جدو حضرت فاطمہ زہرا بیمار ہو گئیاں حضرت فاطمہ نے خود پیغام بھیجیا، فرمایا اسمانو بلا کے لے آؤ، اسمانو بلا کے لے آؤ، میرے گھر دا کام کریا کرے۔ اور جیس صدیق اکبر نال دشمنی سی مخدومہ کائنات دی تے مخدومہ کائنات دے نال صدیق اکبر دی دشمنی تیرے بچے نہیں غیرت ہے، تو اپنی بیوی نو او دے گھر کدی نہیں بھیجے گا جڑا تیرا دشمن ہوئے۔ تے صدیق اکبر نو خیال نہیں آیا کہ فاطمہ میرے خلاف ہوئے کہ میں اپنی بیوی نو دے گھر کام کرنا سے بھیجاں اور پھر ہوئے بھی امیر المومنین، ہووے بھی امیر المومنین تے اپنی بیوی نو بھیجے کام کرنے واسطے مننا پے گا۔ اوے دشمنی نہیں سی بلکہ اہل بیت نال پیار ہی ایڈا سی۔ مخدومہ کائنات دے آخری ویلے دے وچ آخری ٹائم اُتے اپنی بیوی نو بھیجے ہے، اور جڑا اپنے سنی اور دیوبندی وہابی اہل تشیع سب علماء نے لکھیا، سیدہ فاطمہ زہرا نے فرمایا اسماء میں ویکھنی ہے جدو جنازے جاندے نے نا تے 4 پائی دے اوتے لٹایا ہوندا ہے تے بندے دا جسم بالکل صاف نظر آندا ہوندا ہے، میں چاہنی ہاں میرا جنازہ انج جائے کہ میرے جسم دے کپڑے اوتے بھی کسے دی نظر نہ پوے۔ کی طریقہ اپنائیے؟ پوچھ اپنی بغیرانی کتاباں دے وچوں جا کے علماء تو پوچھی۔ حضرت اسماء بنت امیس کہندیاں نے اگر تہاڈی اجازت ہوے تے میں کہ طریقہ دساں؟ آپ فرماندیاں نے ہاں دس۔ حضرت اسماء بنت امیس فرمان لگیاں جدوں میں حبشہ گئی سا حضرت جعفر طیار دے نال، کیونکہ حضرت جعفر طیار دی اے زوجہ سن، حضرت جعفر طیار دے وصال تو بعد حضرت ابو بکر صدیق نے نکاح فرمایا اسماء بنت امیس دے نال۔ حضرت اسماء بنت امیس کہندیاں نے میں ملک حبشہ وچ ویکھیا جدوں انہاں دا کوئی بندہ یا بی بی فوت ہو جاندی سی نا تے پتہ کی کردے سن 4 پائی دے اوتے 4 سائیڈاں تے 4 سوٹیاں لا لیندے سن تے اوتے کپڑا پا لیندے سن تاکہ وچ پے دا جسم ہی نظر نہ آوے۔
تو سیدہ کائنات نے کی فرمایا؟ آپ نے فرمایا اچھا انج ایتھے مینوں بنا کے تے بکھا، ہائے مینوں ذرا بنا کے تے بکھا۔ سیدہ کائنات سلام اللہ علیہا دے سامنے اسماء صدیق اکبر دی بیوی نے، صدیق اکبر دی بیوی نے یہ بنا کے بکھوایا تے خوش ہو گئیاں، فرمایا ہاں اے طریقہ ٹھیک ہے۔ لو بھائی سننا ذرا، اے کتاب دا نام نظر آ رہا ہے؟ مسند فاطمہ تو زہرا سلام اللہ علیہا۔ اے پتہ کی دی ہے؟ اے اس بندے نے لکھی ہے جنہوں جاگ دے ہیں 75 مرتبہ مصطفیٰ کریم دی زیارت نصیب ہوئی ہے۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کتاب لکھی، اس کتاب دے صفحہ نمبر 36 تے، صفحہ نمبر او بولو تو صحیح یارو، او جی او ناراضگی سی انہاں نال بولیاں ہی نہیں، میں کیا اکھاں کھولی درا ہن میں لگوں پڑھن روایت، ذرا ہاتھ چوک کے ایک باری بولیے سبحان اللہ۔ اجے تے میں مولا علی تے حضرت فاطمہ تو زہرا دے کیتی گل کرن دیاں، اجے تے اگے امام زین العابدین، پھر امام محمد باقر، پھر امام جعفر صادق، امام حسن تے امام حسین آنے، اے مسئلہ اجے تے تواڈے کول ڈاکٹر صاحب آ رہے نے فی الحال تے، سبحان اللہ ایک باری بولیے ذرا پیار نال۔ اے روایت صفحہ نمبر 36 سجا پاس ہے اس کتاب دا۔ انشابی قالا لما ماردت فاطمہ رضی اللہ عنہا اتاہا ابو بکر صدیق فاستأذن علیہا فقال علی یا فاطمہ هذا ابو بکر یستأذن علیک فقالت اتحب ان آذن له قال نعم فآذنت له فدخل علیہا یترداها وقال واللہ ما ترکت الدار والمال والاہل والعشیرت الا ابتغاء مرضات اللہ ومرضات رسولہ ومرضاتکم اہل البیت۔ اے روایت امام جلال الدین سیوطی نے لکھیا، فرماندے نے جدو سیدہ کائنات سلام اللہ علیہا بیمار ہو گئیاں، جدو سیدہ کائنات بیمار ہوئیاں، اتاہا ابو بکر صدیق، سیدنا ابو بکر صدیق فاطمہ زہرا کے دروازے تے آئے، سیدہ کائنات دے دروازے تے آئے، فاستأذن علیہا، دروازے تے کھلو کے دستک دیتی، اندر مولا علی نکلے، لفظگین فقال علی یا فاطمہ هذا ابو بکر یستأذن علیک۔ حضرت علی فرماندے نے فاطمہ ابو بکر صدیق آئے قیامت تک آن والے لوکاں نو پیغام دینا سی، علی پاک نے پتہ سی کئیاں آکھنا ناراضگی وچ گئیاں سیدہ کائنات، حضرت علی پاک نے فرمایا اے فاطمہ بار ابو بکر صدیق آئے نے اجازت منگ دے پین، اجازت منگ رہن۔ حضرت فاطمہ جڑا جملہ بولیا آپ کہنی ہیں اتحب ان آذن لہو، اے پیارے علی کیا تسی پسند کر دیو کہ میں بھی اجازت دے دیا؟ علی پاک دا جملہ سننا، حضرت علی پاک نے فرمایا قال نعم، حضرت علی پاک نے فرمایا ہاں میں پسند کرنا، گھر میرا ہوئے سسر نبی دا ہوئے، فرمایا کیوں نہیں میں اجازت دینا؟ ہاں قال نعم میں اجازت دینا، فآذنت لہو، حضرت ابو بکر نو اجازت دیتی گئی، فدخل علیہا یترداہا، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ اندر داخل ہوئے، یترداہا اندر داخل ہو کے سیدنا ابو بکر صدیق نے فاطمہ زہرا دا حال پوچھے آئے،
حضرت فاطمہ زہرا دا حال پوچھے، حال پوچھ کے سیدنا ابو بکر صدیق کی کہنے نے وقالا واللہ ما ترکت الدار والمال والاہل والعشیرت الا ابتغاء مرضات اللہ ومرضات رسولہ ومرضاتکم اہل البیت۔ حضرت سیدنا ابو بکر صدیق فرمانے نے اللہ دی عزت دی قسم ہے، میرا ترکہ، میرا گھر، میرا مال، میرا دولت، میرے اہل و عیال، میرے رشتہ دار، سب کچھ اللہ دی رضا واسطے نے، اے اللہ دے رسول دی رضا واسطے نے، نالے اہل بیت دی رضا واسطے نے۔ اے حضرت سیدہ کائنات سلام اللہ علیہ دے آخری ٹائم دیاں گلن تے جنازہ کنے پڑھایا سیدہ فاطمہ زہرا دا؟ بولیے پیار نہ سبحان اللہ، پھر محبت نہ بولو ذرا سبحان اللہ۔ اے کنز الامال حدیث پاک دی کتاب ہے، کنز الامال علماء نے لکھے، کمال کتاب حدیث پاک دی کنز الامال علامہ علاء الدین علی المتقی حسام الدین ہندی 975 ہجری دے اندر وصال اس بابے دا اس نے اس روایت نو لکھیا، اے جلد نمبر دی 12 صفحہ نمبر 231 صفحہ نمبر 231 تے حدیث روایت دے لو پاس سننا، ان جعفر بن محمد ان ابیہ، ہن حدیث پاک دی سند سنے گا تے لطف آئے گا۔ ان جعفر کون؟ یعنی امام جعفر صادق۔ ہمیشہ اس سٹور تے مال کٹ وکدا ہے جدے سیلمین ماٹھے ہون۔ پیر صاحب میں کی آکھیا ہے ہمیشہ اس سٹور تے مال کٹ وکدا ہے جدے سیلمین ماٹھے ہون، تے جتھے سیلمین ٹیٹ ہون نہ اتھے مال وکن لگا پریشانی کوئی نہیں ہوندی۔ سودے کھرے نے ساڑھے کل کتاباں دے حوالے نے، اور ایک غالباً لاہور دا ایک وہ چوڑا جیا پتہ نہیں کی نام ہے دا یاسین، وہ بے کے بکواس تے بکواس کری جاندہ ہے۔ میں کیا تیرا پتر کسے نہ واہ نہیں پیا، کسے آ نہ شیر ربانی دے کسے غلام دے سامنے بے تو تینو دسیے کہ نبی پاک علیہ السلام دے گھر والیاں دی کی شان ہے اور مصطفیٰ کریم علیہ السلام دے در والیاں دی کی شان ہے۔ امام جعفر صادق ان جعفر بن محمد ان ابیہ، حضرت امام جعفر صادق جڑے بیٹے نے امام محمد باقر دے، ان ابیہ او اپنے باپ تو روایت کرویں کی کہنے نے ماتت فاطمہ بنت النبی، فرمانے نے جدو سیدہ فاطمہ بنت رسول اللہ آپ دا وصال ہویا، فجاء ابو بکر و عمر، فجاء اجڑے نوجوان سوشل میڈیا دے نال ریلیٹڈ ہو، اے کتاب میرے سامنے موجود ہے، حوالہ ذمہ داری نال پیش کردہ پیا، اے کنز الامال حوالہ ہور بھی نوٹ کرو، کتاب دا نام ہے ریاض النظرہ، جلد 1 صفحہ نمبر 302، کتاب دا نام ہے طبقات ابن سعد، جلد نمبر 2 صفحہ نمبر 874، اے مسند فاطمہ زہرا لکھن والے امام جلال الدین سیوطی، صفحہ نمبر 102، اے کنز الامال صفحہ نمبر 221، امام جعفر صادق فرمانے نے اپنے باپ کو روایت کر دینے، کہنے نے قالا مات فاطمہ بنت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، فجاء ابو بکر و عمر، فرمانے نے جدو سیدہ کائنات دا وصال ہویا، آپ نے وصال تو بعد سیدنا ابو بکر صدیق تے عمر بن خطاب آئے، لیسلو اس واسطے آئے تاکہ نماز جنازہ پڑھیے، اس واسطے آئے لیسلو تاکہ نماز پڑھیے، فقال ابو بکر لعلی بن ابی طالب، حضرت ابو بکر صدیق نے حضرت علی المرتضی نے فرمایا تقدم، اے علی اگے ہو نماز پڑھا،
آئے ہائے فرمایا جڑا سنی نہیں بولے گا خدا دی قسم افسوس لگے گا جملے تے حضرت ابو بکر صدیق نے فرمایا تقدم اے علی اگیو وہ تے نماز پڑھاؤ سونا مولا علی دا جملہ مولا علی شیر خدا نے فرمایا فقال ما كنت لأتقدم وأنت خلیفۃ رسول اللہ فرمایا ابو بکر میں اگے کیویں ہوواں جب کہ مصطفیٰ دا خلیفہ تے تو خود فرمایا میں کیویں کیوں ہاں جب کہ تسی رسول اللہ دے خلیفے ہو انج کر حضرت سیدنا مولا علی شیر خدا نے فرمایا تسی رسول اللہ دے خلیفے ہو فتقدم ابو بکر فصلی علیہا حضرت علی دے کہن تے حضرت ابو بکر صدیق اگے ہو کے نماز جنازہ پڑھائیے رکھ مولوی دے سر تے قرآن تے پوچھ مولوی جی کیا یہ روایت ٹھیک ہے کہ نہیں اگر ٹھیک ہے تو پھر مننا پوے گا آنا سنیا دے نال رل کے تو بھی کہیا کر بن یار نبی دیا یاراں کا بن یار نبی دیا یاراں دا اے فیصلہ پنجا تے باراں دا اے فیصلہ پنجا تے بن یار لو بھئی آخری ایک حدیث ایک روایت آخری عرض کرنا چاہنا توجہ دے نال سماعت کرنا آخری روایت خدا دی قسم دل تے کردا ہے کہ بیان کراں کہ روایات سیدھے سادے سنیاں دا تے دماغ خراب کر دیتا ہے انہاں نے مراسی قسم دے پنڈ قسم دے ذاکر تے ڈیش باتیاں کرنے والے تخمینے لگا کے کرنے والے او جی دیکھو اینے سال بن دے رہے اینے سال بن میں کہا چوکے لے جا اپنے سال تو ایک پاسے حدیث ہوئے ایک پاسے تیری تاریخ ہوئے کی حیثیت ہے تیری تاریخ دی ماریا جتی دی نوک تو اڑا کے تاریخ تیری نو سن ذرا روایت کی ان جعفر بن محمد ان ابیہ سبحان اللہ پیار نہ بولیے ذرا خدا دی قسم ہے تو آڈا ذوق جرنا حدیث سننا لیلا انہیں میرا بھی رخ پلٹا دیتا حقیقت بات اگر میرا بھی ذوق ہوندہ تھی واقعات سناؤ چلو جی ٹھیک ہے ایک واقعات گھنٹہ لنگ گیا تو کم ہو گیا پر تو آڈا ہے ذوق جڑا ہے میں آج بھی گھڑی چاہتے ہیں بچے دے نال گل کر رہا سا میں کہ آگے صاحب اور ہون تو دل کردہ بھی حدیثہ ہی پڑھی جائیے حدیثہ ہی پڑھی جائیے اور ایک لطف بھی آنا بڑا روایت جڑی پڑھنے لگا سیر اعلام النبلا امام ذہبی رحمت اللہ علیہ یہ ویسے ایک کتاب میرے کو نہیں ہے میں کسی دوست دی لائبریری جو بیک کے تے حوالہ لکھیا کوئی اس واسطے نہیں ہے آندھی تھوڑی جی سستی جی کیونکہ وہ تقریرہ تو ہی تے وہ دینے بھی 5,000 ہی ہوندہ ہے نا سانو تے وہ پھر وہ سارا کچھ نہیں آندہ تے ایک کم و بیش تقریباً 60,000 روپے دی کتاب ہے سیر اعلام النبلا امام ذہبی رحمت اللہ علیہ مطبوعہ بیروت سننا ذرا کی لکھ دیں ان جعفر بن محمد ان ابیہ قال جاء رجل الى ابی اخبرنی ان ابی بکر قال ان صدیق حضرت امام جعفر صادق فرمانے میرے ابا جی دے کول ایک بندہ آ گیا آکے کی آندہ ہے اخبرنی ان ابی بکر امام زین العابدین دے کول آکے آندہ جناب مینو ابو بکر دے بارے وچ کچھ دسو امام زین العابدین نے دیکھیا آپ محسوس کر گیا بھی یہ دل کوئی گڑبڑ ضرور ہے وہ پھر نسل رسول سی امام زین العابدین نے فرمایا قال ان صدیق فرمایا ابو بکر دا نام لے آئی خالی کہ ابو بکر تے بڑے نے اے دس تو کدھر صدیق اکبر دا تے نہیں پیا پوچھ دا قال ان صدیق فرمایا صدیق اکبر دے بارے پوچھ رہے ہائے پیر صاحب جے آل رسول بانڈ نہیں کرنی تے کائنات اس کرنی کنے میں جدو آپ نے جملہ بولیا ان صدیق اکبر دے بارے پوچھی کہ وہ بول کیا کھل لگا کیا تسی بھی صدیق کہیں دے پہ ہو
کیا تسی بھی صدیق کہہ رہے ہو؟ حضرت امام زین العابدین جڑا جملہ بولیا قالا سکلتک امک، فرمایا تیری ماں تینوں رووے، قالا سکلتک امک، فرمایا تیری ماں تینوں رووے، قد سماہ صدیقا من ہوا خیر منی رسول اللہ والمہاجرون والانصار، آپ نے فرمایا او تیری ماں تینوں رووے، تو مینوں پوچھدا پیا کیا تسی بھی انہاں نوں صدیق؟ فرمایا سن ابو بکر نو صدیق تے اونا آکھیا ہے خیر منی، جڑے میرے تو بڑے بہتر سن، آندا جی او کڑے کڑے؟ فرمایا رسول اللہ والمہاجرون والانصار، فرمایا ابو بکر نو صدیق نبیاں دے امام فرمایا، ابو بکر نو صدیق مہاجرین نے آکھیا ہے، ابو بکر نو صدیق انصار نے آکھیا ہے، فمن لم یسمہ صدیقا، فرمایا سن لے جڑا ابو بکر نو صدیق نہ منے فلا صدق اللہ قولہ، فرمایا اللہ او دی گل نو کبھی بھی سچیاں نہ کرے، فرمایا اذهب، فرمایا جا نکل جا، فرمایا اذهب چل نکل جا۔ کویا امام زین العابدین دسیا جڑا صدیق دا گستاخ ہوے نسل رسول نو نیڑے بہنی نہیں تے دیندی، فرمایا اذهب جا نکل جا، چلا جا۔ جدوں اٹھن لگا پھر بھی نسل رسول سی، جملہ بڑا کمال بولیا، آپ نے فرمایا اذهب چل نکل، ٹر جا۔ جدوں اٹھ کے قدم چک کے ٹریا، آپ نے فرمایا او جان والے سن لے جے چلے فاحب ابا بکر و عمر، ادھر گوٹھا لے ماڑے ہو بھائی اونچی بولو سبحان اللہ۔ فرمایا فاحب ابا بکر و عمر، فرمایا جے چلے نا تے جاندے سن میرا جملہ، رک گیا وے کیا جی دسو، فرمایا جے چلے تے سن لے فاحب ابا بکر و عمر، فرمایا ابو بکر نال بھی پیار کریا کر، عمر بن خطاب نال بھی پیار کریا کر، وتولاہما وتولاہما، فرمایا انہاں دوواں نال محبت رکھیا کر، فما کان من امر ففی انہوں کی۔ اے ان جملہ مثال دے کے سمجھا، پیر صاحب میرے کو آگے آکھن یار اے کام انج ہو گیا ہے، میں آکھا پیر صاحب تسی جاؤ جا کے کر دیو، جے ہوئے گا نا کہ تسی میرے گالے چ رسا پا لیا گی، یا تو میرے تے سٹ دیں یار جڑی ہوئے گی ویکھی جائے گی۔ امام زین العابدین نے فرمایا اذهب فاحب ابا بکر و عمر وتولاہما فما کان من امر ففی عنقی، فرمایا جا کے ابو بکر تے عمر نال پیار کر، جے تینوں کچھ ہو گیا نا تے فرمایا میری گردن تے سٹ دے میں، اے بن یار نبی دیا یاراں دا۔ اے فیصلہ ہے پنجاں تے، اجے صرف دو دی گل عرض کی تھی، باقی 10 پیچھے انشاءاللہ پھر انہاں دا ذکر پھر کدی کرانگے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب